الرجيم بسم الله الرحمن الرحيم للفقراء المهاجرين الذين أخرجوا من ديارهم وأموالهم يبتغون فضلا من الله ورضوانا آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک کوئی زبان خاموش نہ راوے سرکار دی ذات ذرا پیار دے نال یارے او سمن واسطے بھگ دیانے پین اگر اے رات کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے ذکر دے اندر قربان تھی دی پئیے خدا دی قسمیں اس دی بھی تھانو اللہ رب العزت قیمت عداف سبحان اللہ بندہ سمجھا نہیں رہا تھا اگر ایک رات نبی دے ذکر دے اندر گزر بن جائے میرے تو بعد آل نبی اولاد علی پیر طریقت رہبر شریعت حضرت علامہ مولانا قبلہ پیر سید شبیر حسین شاہ جلالی آپ بس آندے پہنے جس ٹائم آپ آسن میں گل ختم کر دیں سن حضور صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نواساں دا بیانوی سن سن اس سارے نال بیٹھن قبلہ پیر سید صادق حسین شاہ صاحب نبی دے ایوی لفتے جگہ رہے جناب قبلہ پیر صادق حسین شاہ صاحب نبی دے شہزادہ دا دیدار بھی کرو تے انہاں دے بیان بھی سنو درود پاک پڑھو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ سبحان اللہ آندے پکھیاں دا چلکار سوڑا مدنیاں دا پین واہ واہ کیا بات آندے پکھیاں دا چلکار سوڑا مدنیاں دا پین آندے پکھیاں دا چلکار سوڑا مدنیاں دا پین آندے پکھیاں دا چلکار سونا مدنیاں دا پین تھئیے گلشن باغبار تھئیے گلشن باغبار سونا مدنیاں دا پین پکھیاں دا چلکار سونا مدنیاں دا پین پکھیاں دا چلکار سونا مدنیاں دا پاک درود دے ورد پکاوے پاک درود دے ورد پکاوے پورا پریا سہرے گاوے پورا پریا سہرے گاوے پیا دھمبا چار چدار پیا دھمبا چار چدار سونا مدنیاں دا پین پکھیاں دا چلکا سونا مدنیاں دا پین پکھیاں دا چلکار سونا مدنیاں دا ہوا مریم آسیہ آیا ہوا مریم آسیہ آیا بڑھ کے سونے پاک دیدایا بڑھ کے پاک نبی دیدایا بڑھ کے پاک نبی دیدایا آخر دو جگ دا سردار آخر دو جگ دا سردار سونا مدنیاں دا پین آندے پکھیاں دا چلکار سونا مدنیاں دا پین نعرہ تکبیر نعرہ
معززین ملت خطاب کرنا مقصود نہیں اپنے بھائی دی محفل دے اندر سے حاضری مقصود ہے تے شاہ صاحب دا انتظار ہے جو آیت مقدسہ میں آپ دے سامنے پڑھی ہے مالک کی کائنات نے فرمایا للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم و اموالہم فرمایا مال غنیمت انہاں مہاجرہ واسطے بھی نبی دے اصحاب دی گال ہے جنہاں کو گھران دے وچوں کڈھا گیا فرمایا جنہاں کو بے دخل کیتا گیا انہاں ہر سے چھوڑ دیتی انہاں کہا یبتغون فضلا من اللہ ورضوانا سکو گھران دی لوڑ نہیں سکو مالان دی لوڑ نہیں سکو اللہ تے اللہ دے محبوب دی لوڑ نبی دے غلامہ دی شان ہے نبی دے اصحاب دی شان ہے یہ اللہ رب العزت نے انہاں دے نال بھلائی دا وعدہ فرمائے اللہ رب العزت نے انہاں کو کامیابی دا جناب والا پروانہ عطا فرمائے کہیں بندے کو میں آکھا یار تو بڑا سچا ہے یار تو بڑا کامیاب ہے وہ بندہ خوش راسی یار میں کو استاد نے کامیاب آکھے میں کو استاد نے سچا آکھے یارہ نبی دے اصحاب دی شان سنتے اپنا کلیجہ ٹھار جنہ کو اللہ رب العزت نے سچا بھی آکھے اور اللہ رب العزت نے کامیاب بھی سبحان اللہ اور اگلا جملہ بھائی رمضان انہوں نے میرے ذمہ گل لائی ہے نبی دے اصحاب تے نبی دے گھرانے دا آپس اندر پیار بھی ہے نبی دے اصحاب نے نبی دے گھرانے دا جڑیاں وفاواں کیتیاں جناب والا وہ وفاواں بھی دل دی تختی تے لکھن دے قابل ہیں نبی دا لخت جگارے بڑی پیاری گل امام زین العابدین امام سجاد دا بیٹا ہے نا اس دا زید بن زین العابدین ہے 40,000 بندے نے انہاں دے ہاتھ دے ہوتے بیعت کی دیئے 40,000 بندہ انہاں کو آکھا اس کے آسان تھوڑے تو اپنی جانا لٹاؤں واسطے تیار ہیں جہاد تے گئے میدان جہاد دا سامنے دشمن کھڑے امام زید دے کول او مقتدی جنہاں نے ہاتھ دے ہوتے ہاتھ رکھا ہے وہ سوال کریں دے پہن پوچھ دے نعرہ اللہ تمام آپ کھڑے جو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری فاضل جلیل استاذ الربا پیر طریقت دربار شریعت صاحبزادہ قبلہ شبیر شاہ جلالی صاحب آپ سٹیج زینت بنے آپ نو سمی میں کلبر خوش آمدید آکسو ست بسم اللہ جی آئے نو شاہ صاحب تشریف لائے انتہائی مشکور اللہ تعالیٰ آپ کو ڈھیر بھر مدد فرماوے تمام آپ تشریف لائے جنہاں دی قسمت دے اندر شہزادہ دا دیدار ہے اللہ تعالیٰ نے انہوں کو دیدار عطا فرمائے دیکھو نا نبی دے پترہ کو اللہ رب العزت نے کیڑے کمال عطا فرمائے سید بھی ہوئے تھے عالم بھی ہوئے تھے نال سونا بھی ہوئے مالک کائنات نے نبی دے بیٹے کو ساریاں صفتہ عطا فرمائیں بس نبی دے شہزادہ دی وفا دی گل کر کے میں گل مکہندہ پیاں میں عرض کی دیا کہ خطاب تقریباً شاہ صاحب دا ہے میدان دے اندر نبی دے لخت جگر کل انہیں ظالمہ سوال کیتا ہے البدایہ دے اندر روایت موجود ہے دشمن سامنے کھڑا ہے 40,000 بندہ سوال کرے دا بھی ہے سونا امام سکو اے دساؤ کہ تساں ابو بکر تے عمر دے متعلق کیڑا نظریہ رکھ دے ہوئے اور نبی دا لخت جگر آئی امام علی مقام دا خون آئی جس وقت انہاں نٹا ہے دشمن سامنے کھڑا ہے تے اپنے بندے پوچھ دے پہن کہ فرمایا کہ در حق ابو بکر و عمر چے بھی گوئی تو سکے آکھ دے وے نبی دے غلام ابو بکر تے عمر کیسے ہن سچے ہن انہاں دا کیڑا انداز ہے نبی دا لخت جگر حضرت امام زین العابدین دا لخت جگر بول کے آدھا ہے فرمایا ابو بکر بھی سچ ہے عمر بھی سچ ہے جنہ گودن دے اندر اسا پلے ہیں ساکو تا ایو پیغام ملے
نبی دے غلام سچے سبحان اللہ واہ اور وفا دیکھو 40,000 بندہ جنہاں نے بیعت کی تھی 39,500 بندہ پچھا ہٹ گئی انہاں آکے تسا انہاں کو سچا دے وے اسا تھوڑی بیعت توڑیں دے پائے آپ نے فرمایا کوئی گل نہیں تسا سارے بھی لگے ونجو میری زبان دے وچوں جڑا کلمہ نکل گئی ہے جان لٹیچ ویسی لیکن نبی دے اصحاب ابو بکر تے عمر دے متعلق میں نزیبہ جملہ کوئی نہ وہ 500 بندہ ہی لگا گئے 200 بچ گئے مروان بن عبد الملک اعلی حضرت نے لکھا ہے بادشاہ آئی انہاں ظالمہ نے نبی دے لخت جگر کو جناب والا زخمہ نال چورو چور کیتا زخمہ دے نال چورو چور تھے آپ شہید ہو گئے اتنے ظالم ہم نبی دے بیٹے کو جناب والا دفن نہیں کی ونڈے دے کچھ آپ دے ساتھیاں نے نہر دے وچ آپ دی جناب والا قبر مبارک بڑھائی بڑے اوکھے انداز میں قبر بن گئی سویرے وان کے کس ظالم نے عبد المالک کو دس دیتا کہ فلان جگہ تے امام زید دی قبر بن گئی ہے اس ظالم نے آپ قبر دے وچوں کڈوا دتا سجنوں نبی دے بیٹا دے نال کتنے ظلم تھے نبی دے خاندان نال کتنی زیادتیاں تھیاں آپ دی جناب والا لاش مبارک کٹھی گئی اس ظالم نے چرواہے تے جناب والا لٹکا دیتی اور میرے مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا لخت جگر شہید ہو چکے چراہے دے ہوتے لاش مبارک لٹکی کھڑیے پیغامی انہیں دی کھڑیے کہ اساوی انہیں گودا دے اندر پلے ہیں انہیں بھی آقا ہے نبی دے اصحاب سچے ہیں اساوی آدھے ہیں نبی دے غلام سبحان اللہ واہ اور میں روایت اچھ پڑھا ہے اعلی حضرت نے لکھا ہے حضور اکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کسے غلام نے لٹھا خواب دے اندر میرے کریم آقا امام زید دے سامنے کھڑے جس وقت غلام نے لٹھا ہے نا سونے مصطفیٰ نو آقا دے پاک اکھن دے وچوں آنسو ہیں میرے آقا روندے کھڑے غلام نے عرض کی سونے آپ روندے کھڑے ہوئے تے آپ دیتے کھڑے تھیون دا سبب کیا ہے میرے مصطفیٰ نے فرمایا کہ میں اپنے بیٹے واسطے کھڑا مطلع میرے بیٹے دا ستر ننگا تھی وے میں اس واسطے سامنے کھڑا کہ میرا جسم سامنے آوے مالک کائنات میری بدولت میرے بیٹے دے جسم کو محفوظ رکھے قربان جاواں میرے آقا دی ذات نال محبت کا والیا گل ختم ہو گئی پیغامی بھی نبی دے بیٹا دے نال میں پیار میرے مصطفیٰ کریم دے گھرانے دے نال میں پیار سرکار کریم نے فرمایا من حافظنی اصحابی کنت لہو یوم القیامت حافظا جڑا بندہ میں نے صحابہ دی عزت دے ہوتے پہرا دے سی قیامت علیہ رہاڑے میں محمد دی عزت دے پہرا دے تے نال اے بھی جملہ سن جا میرے کریم آقا نے فرمایا جڑا میرے پتران دے نال پیار کرے سی متا بھولے متا جناب والا تیرے دل دی اندر فرق آوے نبی دے شہزادہ دے نال پیار کرے خدا دی قسم ہے میں کسے دے پتر دے نال پیار کرا تے او بندہ میں نال پیار کرے سی کہ یار استاد میرے بچے دے نال پیار کیتا ہے سجنا سن مصطفیٰ دے بیٹا دے نال پیار کرے سے خدا دی قسم ہے آمنہ دلال تیرے نال پیار اللہم انی احبہما یا اللہ میں حسن تے حسین نال پیار کرے نا تو بھی حسن تے حسین دے نال پیار کر وَأَحِبَّ مَنْ يُحِبُّهُمَا جڑا حسن تے حسین دے نال پیار کرے انہاں دے نال بس پیغام پکا جا نبی دے اصحاب نال بھی پیار ہوئے نبی دے بیٹا دے نال بھی پیار ہوئے دنیا تے بھی تیری کنڈ نہیں لگ سکتی قبر دے اندر بھی تیری دوستان نے پیغام دیتا ہے اممہ جان دی شان بیان کر کے میں گل مقیدہ پیا بھائی رمضان دی والدہ صحبہ فوت ہو گئی ہے اللہ تعالیٰ انہ دی اممہ جان دے درجات بلند فرماوے میں سمیت انہ دی امامہ جی دی ہیں اللہ تعالیٰ انہ دی عمر دراز فرمائے آنکھو چماہاں تے ٹھنڈیاں چاواں تے ٹھنڈیاں چاواں
چھڑیاں کل بھائی رمضان دے گھر دے افتتاح تے روون لگ گئے میں کو آدھے استاد جی اللہ نے سونا مکان دیتا ہے لیکن یہ مکان دل دے اتے نہیں پوندا کیونکہ اماں جان جو کوئی نہیں آج میری اماں ہویا میرا دل تھر ونیا وہڑے جمالا ہوئے دل بہو اداس تھی دے وہڑے جمالا ہوئے دل بہو اداس تھی دے ماما بغیر جگتے خوشحال کون تھی دے ماما بغیر جگتے خوشحال کون تھی دے ماں دی قبر تے بن کے ماں دی قبر تے بن کے دکھڑے بیٹھا سنا ماما اللہ تعالیٰ والدہ سے بدرجات بلند فرما